کدی غور تے کرو نا کتے جواں دا عذاب ہے اللہ اکبر کتے ہاڈیاں چے مینڈک پیندے نے پے آئے پانی پیندے نے تے خون بن جامدا ہے اللہ میری توبہ فرمان دینے وما اصابکم انہاں نو کہہ دیو کہ جیڑی مصیبت پہنچ دی نا می مصیبت فرمایا فبما کسبت ایدیکم تے ان دی وجہ تو کہ جڑے زندگی دے اندر اے لوگ اعمال کر دینے کی مطلب ہے اے برائیاں کرن والے اے رات دے دن گناہ کرن والے اللہ فرمان دینے اے نانو جڑی مصیبت پہنچ دی ہے انہاں دے اپنے ہاتھاں دے گناہاں دی وجہ تو اللہ فرمان دینے انہاں تک آزمائش پہنچ دی ہے اللہ فرمان دینے وَيَعْفُو عَنْ کثیر اللہ دینے حالانکہ میں رب ہوں دی وجہ تو اپنے بندیاں دے بڑے بڑے گناہ درگزر کر دینا حضرات پتہ ہے لگ دے پیا کہ جدو بندہ گناہ کر لیندے پھر اللہ دی طرفوں پھر آزمائش بھی آ جام دیئے کہ جدو بندہ گناہ کر دینا تے گناہ دی صورت دے اندر پھر اللہ جویں جان اپنے بندے نو ازما لے اللہ دی مشیت اندر نا سب کچھ اللہ دی کار قدرت دے اندر اللہ اکبر میں صدقی جاواں رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرمان دینے اے نہیں ویندے اولا یرونا انہم یفتنونا اللہ دینے اے نہیں ویندے کہ انہاں نو ازمایا جامدہ ہے اللہ فرمان دینے فی کل عام مرتن کہ سال دے اندر ایک مرتبہ یا دو دفعہ انہاں نو ازمایا جامدہ ہے اللہ دینے نہیں ویندے کہ سال دے اندر ایک یا دو مرتبہ انہاں نو ازمایا جامدہ ہے اس واسطے او مرتین ثم لا یتوبونا اے پھر بھی میرے کلو توبہ نہیں کر دے اللہ فرمان دینے ولا ہم یذکرون اے پھر بھی نصیحت حاصل نہیں کر دے اوین دے ہونا ہر سال دے اندر کدی سیلاب آ جامدہ ہے کدی جناب زلزلہ آ جامدہ ہے کدی جناب کوئی بلڈنگ زمین بوس ہوندی ہے کوئی نہ کوئی آفت ہر سال اندر آئی رہندی ہے تے اللہ فرمان دینے او تسی نہیں ویندے کہ سال اندر ایک یا دو دفعہ تو انو ازمایا جامدہ ہے تے پھر بھی تسی میرے کو معافی نہیں جے مانگ دے اللہ اکبر حضرات پتہ ہے لگ دے پیا کہ جڑے لوگ دنیا دے اندر آئے زندگی گزارے نے حضرات جنہ لوگ ہم تے زلزلہ دی اے آفت آئی ہے نا او بھی تے ساڑھے ہی طرح زندگی بسر کر رہے سن حالانکہ اونچیاں بلڈگاں دے اندر مضبوط ترین عمارتاں دے اندر اپنی زندگیاں بسر کرنے والے پر جدو اللہ دی طرفوں آفت ہم دیئے نا اللہ دی طرفوں آزمائش ہم دیئے نا اللہ اکبر اللہ اے نہیں ویندے اللہ اکبر پر مسئلہ اے وے اللہ فرمان دینے میرے بندے اللہ اکبر جدو اے گناہ کر دینے تے گناہ دی وجہ تو اللہ اکبر اللہ دا عذاب نازل ہو جامدہ میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے پیاری زوجہ امہات المومنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا نے کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گول آدھیاں میں تشریف فرماوا تے میں آگیا سونے نبی
اے جڑے اللہ اکبر قوماں تے عذاب آمدے نے تے اندی کی وجہ ہو سکتی ہے تے جگ آمدے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے ام سلمہ اے لوگ گناہ کر دے نے حتیٰ کہ برائیاں کر کر کے تے زمین تے اللہ اکبر اے برائیاں ہو جاندیاں نے تے اللہ دی طرف پھر عذاب نازل ہو جامدا ہے تے اما جی فرماندیاں نے اے میرے سر دے تاج سونیا نبیاں اونا دے ہمدرد تے آئے کافر تے اپنے گناہاں دی وجہ تو پھڑے جامدے نے پر سونیا نبیاں اونا دے اندر ایمان والے بیتے ہوندے نے اونا دے اندر مومن بیتے ہوندے نے اونا نل کی معاملہ بنے گا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر کسی گناہ دے اندر اگر کوئی بستی اللہ اکبر اللہ دے عذاب دے زد اندر آمدی ہے اللہ دے ازمائش دے اندر آمدی ہے تے ان دے اندر جڑے کافر لوگ نے او تے اپنے انجام نو پہنچ جاندے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑے ایمان والے ہوندے نے جدو اونا تے موت آمدی اس معاملے اندر تے او اللہ دے ہاں رحمت دے معاملے اندر چلے جاندے نے کی مطلب ہے اونا دے عذاب جہنم عذاب بن جامدہ ہے اور مومن واسطے اللہ اکبر او آفت جڑی ہے آخرت دے اندر ذریعہ نجات بن جامدی ہے اوہ پتہ ہے لگتا ہے اللہ اکبر ویندے ہو نا ہر علاقے دے اندر اللہ اکبر غیر کنٹریاں دے اندر مومن بھی واسطے نے غیر مسلم بھی واسطے نے پر جدو اللہ دی آفت سارے تے آ جامدی ہے ہائے جڑے مومن نے اللہ نے انہاں دے آخرت دے اندر حصہ جنت رکھی ہے آؤ نا اللہ اکبر رب ذوالجلال اعلان فرما رہے نے اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیونا اللہ فرمان دینے ولو ان اہل القرآن آؤنا قرآن سنو اللہ اعلان فرما رہے نے اللہ ہم دینے اگر بستیاں والے اللہ ہم دینے شہراں والے فرمایا ولو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم اللہ فرمان دینے اگر بسیاں والے اللہ ہم دینے اگر ایمان لے کے آ جام دے واتقوا اللہ فرمان دینے اگر تقوی اختیار کر لیں دے اللہ فرمان دینے لفتحنا علیہم اللہ فرمان دینے ناتے میں آسمان تو دروازے کھول دیندہ اللہ کیسے دروازے کھول دے اللہ فرمان دینے برکات من السمائی والارض اللہ ہم دینے میں برکتام دے دروازے کھول دیندہ اللہ اکبر پتہ لگ دے پیام اگر بستیاں والے اللہ اکبر اللہ ہم دینے اے سارے دے سارے ایمان والے ہو جانا اللہ ہم دینے میرے کلو ڈرن والے بن جانا تے اللہ ہم دینے میں انام تے آئے اپنی رحمت دے دروازے کھول دیا اللہ اکبر تے اللہ ہم دینے ولیکن کذبوا فاخذناہم بما کانوا یکسبون علام دینے پر کیے کہ اینا سانو چھٹلا دیتا تے اینا دے عمال دے سبب دی وجہ تو اینا تے گرفت آ گئی آنا میں تینو سونے ویرہ ایک منظر دکھا دیا ایک کون نے حضرت نوح علیہ السلام نے تے اللہ دی توحید دا پیغام اپنی قوم سامنے رکھ دیتا ہے حضرات 1 سال نہیں 2 سال نہیں 9.5
900 سال حضرت نوح علیہ السلام نے تے انج جناب اعلان کر دیتا ہے میری قوم والیو آؤ نا اللہ دی توحید دی خاطر اللہ اکبر اے وعد سوا یعوق تے یعوق نصر جنہ دی تسی پوجا کر دیو اے رب نہیں جے ہو سکدے اے الہ نہیں جے ہو سکدے حضرات پتہ اے لگ دے پیا نوح علیہ السلام نے آگے رب دی توحید دا پیغام دے دیتا ہے تے نالے اس بات دا پیغام دے دیتا ہے کہ پتھراں دیاں مورتیاں تو آڈے الہ نہیں جے ہو سکدے حتیٰ کہ رب دا کرنا ساؤندے کہ حضرت نوح علیہ السلام نے اللہ دے سامنے دعا کر دیتی ہے اللہ اکبر پھر رب دا عذاب نازل ہو جامدے ہے پھر ایسا عذاب آیا اللہ اکبر آسمان تو اللہ دینے میں ہوا بھی چلا دیتی ہے میں بارش نو بھی نازل کر دیتا ہے کہ لوگاں دے گھراں دے اندر جیڑیاں تندوریاں نے انہاں وچوں پانی ابلنا شروع ہو جاندا ہے حتیٰ کہ انہاں پانی نکلدا ہے اللہ اکبر کے اونچے اونچے پہاڑ بھی اللہ اکبر پانی دے نیچے آ جاندے نے پتہ لگدا پیا اللہ اکبر انہاں قوم والیاں نے حضرت نوح علیہ السلام دی اللہ اکبر بات تے غور نہیں کیتا تے اللہ نے اس طرح سیلاب دی اندر انہاں نو مبتلا کر دیتا ہے اللہ اکبر اس واسطے ہونا رب ذوالجلال اعلان فرما رہے نے اے دنیا جہان دے لوگو اللہ اکبر میں اپنے نبیوں نو اپنا پیغام دے کے بھیجا ہے اور ایک نبی اور نے حضرت ہود علیہ السلام نے اینا بھی رب دی توحید دا پیغام جیڑا اپنی قوم عاد نو پہنچا دیتا ہے ایک کیڑی قوم عاد ہے اللہ اکبر بڑے بہادر تے جسے والے بڑے بڑے قوی اللہ اکبر انہاں دے جیسا حضرات اللہ اکبر پہاڑاں نو تراشن والے آئے پہاڑاں دے اندر اپنے گھر بنان والے پر حضرت ہود علیہ السلام نے جدو انہاں دے سامنے رب دی توحید دا پیغام رکھیا تے ایک قوم والے کہن لگے اے نبی ہود اسینا بتاں دی پوجا چھڑ سکنے نہ اپنے ابو اجداد دا دین چھڑ سکنے اے نہیں ہو سکدا اللہ اکبر نہ تکبر کیتا حضرات غرور کیتا اور گھمنڈ کیتا اللہ دیاں حدود دا خیال نہ رکھیا تے اللہ دی طرفوں انہاں کو سخت عذاب آیا اللہ میری توبہ سونیا کدی قرآن دی اتے غور کرے تے سینا انہاں تے اللہ دی طرفوں انہاں کو سخت عذاب آ جامدا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر اللہ دی طرفوں ٹھنڈی ہوا اینی کو تیز چل دی ہے اللہ اکبر ویندے ہو نا اگر گرم ہوا چلے تے بندہ پھر بھی برداشت نہیں کر سکدا تے جے ٹھنڈی ہوا چل پوے تے بندہ پھر بھی برداشت نہیں کر سکدا آؤ نا رب اعلان فرما رہے نے اللہ فرماندے نے وَأَمَّا عَادٌ فَأُهْلِكُوا بِرِيحٍ صَرْصَرٍ عَاتِيَةٍ سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما اللہ فرماندے نے اللہ اکبر حضرات 7 راتاں تے اللہ اکبر 8 دن جڑے انہاں تے جناب اللہ دی طرفوں عذاب نازل ہو جاندا ہے اس قوم میں آتے او ذرا سوچو تے
تے صحیح نا اینا اپنے نبی دی نافرمانی کی تھی ہے اللہ نے دن رات عذاب اندر مبتلا کر دیتا ہے اللہ اکبر تاکہ اللہ نے انہوں زیرو کر دیتا ہے حضرات پتہ ہے لگ دے پیا ہے جڑی قوم دے بھی عذاب آیا نا اونا اپنے نبی دی نافرمانی کی دی ہے جڑے تے بھی عذاب آیا نا اونے اپنے رب دی بھی نافرمانی کی دی ہے اونا ایک نبی حضرت جناب لوط علیہ السلام نے اینا بھی اپنی قوم دے سامنے رب دی توحید دا پیغام دے دیتا ہے اے میری قوم والیو جڑا اللہ دا پیغام میں توڑے تک لے کے آیا وانا ایم دے تے عمل کر لو ایم دے تے اندری ذریعہ نجات پر ایک قوم اتنی بے وقوف تے ظالم ہے اللہ میری توبہ حضرت لوط علیہ السلام دے آئے کسے کہنے تے نہیں چلدی پئی تاکہ نہ ظالمانے حضرت لوط علیہ السلام نو اینا کو پریشان کر دیتا ہے اللہ ادھر جناب لوط علیہ السلام دے گول اللہ دے فرشتے آ جام دینے تے قوم والے آم دینے اے جناب اللہ میری توبہ اے جناب لنڈے تل فنگے اس وقت دے اے لوط علیہ السلام دی قوم دے اے جناب منافق قسم دے تے بغیرت قسم دے لوگ اے آکے لوط علیہ السلام دے گول ویکھے آنا کہ سونیاں شکلاں والے حضرت لوط علیہ السلام کو بندے آئے نے پر اس ظالم نو قوم نو کی پتا سی اے تے اللہ دے فرشتے آ گئے نے اے ظالم کہن لگے اے لوط نبی انج کرنا اسی اینا نال برائی کرنا چاہنے اللہ میری توبہ حضرت لوط علیہ السلام فرماندے نے او میری قوم والیو عورتاں حاضر نے تسی اینا نہ نگاہ کر لو نا اللہ اکبر تے جڑی تسی لواتت کر رہے ہو نا اللہ اکبر مرد نال برا فیل کرنا اے لوط علیہ السلام دی قوم دا عمل سی او ویرا کدی غور تے کریا کرنا ادھر حضرت لوط علیہ السلام دے گول اے فرشتے آئے نے تے قوم اللہ اکبر پھر بھی بدتمیزی تے اتر آئی ہے تے حضرت لوط علیہ السلام نو آکے کہن لگے کہ اسی تے اللہ دی طرف اللہ اکبر پیغام تے عذاب لے کے آ گیا اللہ اکبر حضرات کدی غور تے کرو نا اینا سخت عذاب اس لوط علیہ السلام دی قوم تے نازل ہو گیا اللہ میری توبہ کہ آسمان تو پتھرام دی بارش اترام دی ہے اللہ میری توبہ حتیٰ کہ حدیث اندرام دے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے کہ لوط علیہ السلام دی قوم دی جڑی بستی ہے اللہ میری توبہ اینا دے جنور آسمان دی طرف اٹھا گئے اینا اٹھے سر دیتے جام دینے حتیٰ کہ اینا دی بستی نو پلٹا گئے اینج زمین تے مار دیتا جام دائے ہزار پتہ لگ دے پیا کہ رب اپنے وعدے تے دعوے اندر سچے نے کہ اے قوم والے اے بستیاں والے اگر گناہ نہ کرے تے میرا انہاں تے عذاب نہیں آ سکدا حضرات بندہ اپنے جرمان دی وجہ تو اے بندہ اللہ اکبر پکڑا اندر آمدہ آو ویکھ لے کہ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی وحدانیت دا
پیغام جیڑا اے فرعون تیندی قوم دے سامنے دے دیتا ہے. اللہ اکبر. حضرات ذرا غور کرے آجے آئے کیڑا معجزہ ہے. اللہ اکبر. جڑا حضرت اللہ اکبر موسیٰ علیہ السلام نے اے نام دے قیم تے اللہ دے حکم دینا ہے. اللہ اکبر. دکھایا نہ ہوئے تاکہ اے لوگ ایمان لے کے آ جائے. او ویرا کدی غور تے کرنا حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو بڑا سمجھایا حتیٰ کہ فرعون ظالم دے سامنے بھی رب دی توحید دا پیغام رکھ دیتا. پر اے ظالم کہنے لگا انا ربکم الاعلی, میں ہی رب. اللہ میری توبہ رب ہوم دا دعویٰ کر دیتا. اللہ اکبر. آج ویندے ہو نا آج بھی عجائب گرم دے اندر ظالم دی لاش پئی ہے. اللہ نے عبرت دا نشان بنا دیتا ہے. پتہ اے لگ دے پیا انہیں اپنے اپنو انا ربکم الاعلی گیا. اللہ نے رہندی دنیا واسطے پیغام بنا دیتا. رب نے رہندی دنیا واسطے عبرت دا نشان بنا دیتا. اللہ اکبر. اور دنیا تے جیڑا انسان ہو کے کہہ کے میں رب, اللہ دے نے او رب ہو سکدا. بولو رب ہو سکدا. او رب نہیں جے ہو سکدا. اللہ اکبر. ادھر ویکھو نا موسیٰ علیہ السلام نے اپنی قوم دے سامنے رب دی توحید دا پیغام رکھ دیتا ہے. اللہ اکبر. میں صدقے جاواں حضرت موسیٰ علیہ السلام نے آئے بڑے بڑے دھوکہ اپنی قوم دے اپنے جسم دے سہ آئے بڑے بڑیاں پریشانیاں دا حضرت موسیٰ علیہ السلام نے سامنا کیتا. پھر رب دا کرنا ایسا ہوندہ کہ اس قوم تے عذاب ایسا نازل ہوندہ. ذرا توجہ کرے آجے. اللہ اکبر. میں پڑھ رہا سا کہ اس قوم تے عذاب قید سالی دا بھی آمدہ ہے. اللہ اکبر. ایک عذاب پھلم دی کمی دا بھی آ جاندہ ہے. حتیٰ کہ ایک عذاب ایسا بھی آمدہ ہے کہ اگر کوئی بندہ پانی پی لگ دے تیز پانی خون دی شکل اختیار کر جاندہ ہے. ادھر بندہ پانی منہ دے قریب کردہ اللہ اکبر اے پانی خون بن جاندا. اے عذاب بھی اے نام تے نازل ہویا اے فرعون دین دی قوم تے. اللہ میری توبہ. حتیٰ کہ نہ دی ہانڈی پک دی ہوندی ہانڈی ابل دی ہوندی اندے اندر جناب مینڈک پہ جاندا. اے بھی اللہ دی طرف اے نام تے عذاب آیا. حتیٰ کہ نہ تے جوہاں دا بھی عذاب پہ گیا اے فرعون دے نام دے ساتھیاں تے. حتیٰ کہ غور کرو نا اینا اللہ دیاں نافرمانیاں کیتیاں اللہ نے پیدر پہ نام تے عذاب نو مسلط کر دیتا. حضرات کدی غور تے کرو نا کتے جوہاں دا عذاب ہے. اللہ اکبر. کتے ہاڈیاں چے مینڈک پیندے نے پہ آئے پانی پیندے نے تے خون بن جامدہ ہے. اللہ میری توبہ. کتے کہہ سالی دا معاملہ بندہ پیا ہائے اللہ میری توبہ. پہ رب دی نافرمانی تے جدو ظالم تول گئے حضرت موسیٰ علیہ السلام دینا اس فرعون نے آڈا لا لے آئے. اللہ اکبر. ادھر جناب حضرت موسیٰ علیہ السلام نا اللہ اکبر اندے پیچھے فرعون دیاں اینا پیچھے فوجاں لگ جاندیاں نے. اللہ نے درہ نیل تو رستہ دے دیتا. حضرت موسیٰ تے اللہ اکبر ان نام دے ساتھیاں نو اللہ اکبر. ادھر فرعون تے اندے ساتھی اینج درہ پیا کر دے
جا رہے نے ادھر دریا اندر داخل ہو گئے تے اللہ دی طرفوں حکم جاندا ہے اللہ اکبر انہاں نو غرق کر دیتا جائے رات ویکھو تے زینا اللہ اکبر انہاں قوماں تے اللہ نے کس کس طریقے دے نال اللہ نے عذاب لیا کے اللہ اکبر انہاں نو پریشان کیتا ہے اللہ نے عبرت دا نشان بنا دیتا اینا لوگاں دے عذاب نو مسلط کر کے عذاب پتہ اے لگ دے پیا اللہ اکبر اینا پہلیاں قوماتے انج کر کے عذاب آیا اللہ اکبر ایک نبی حضرت صالح علیہ السلام نے اللہ دی توحید دا پیغام دے دیتا اپنی قوم سمود نو آندے نے میری قوم والے اللہ دی توحید دا پیغام تواڈے سامنے رکھے ہے تسی بتاں دی پوجا نہ کرے آجے اللہ اکبر اے قوم والے آمدے نے اے نبی صالح آیا کہ تسی واقعی رب دے نبی جے پھر ساڈے سامنے کوئی نشانی ہونی چاہیے تاکہ پتہ تے لگے نا کہ واقعی تسی اللہ دے سچے نبی جے اللہ اکبر حضرت صالح علیہ السلام نا این ایک پہاڑی سامنے کھڑے ہو جاندے نے اللہ دا حکم ہوندا ہے اس پہاڑی وچوں اللہ اکبر اینج اونٹنی نکل پہندی ہے سبحان اللہ ایک قوم دے ویندیاں اینج پہاڑ وچوں اینج اونٹنی جنم لیندی ہے تے حضرت صالح علیہ السلام فرماندے نے اے میری قوم والیو اے اللہ دی طرفوں نشانی ہے اندے تے ظلم نہ کرے آجے اندے نہ زیادتی نہ کرے آجے اے جدر جائے اللہ اکبر نو کھام دے آجے جدر جائے نو پین دے آجے اندے نہ زیادتی نہ کرے آجے حتیٰ کہ رب تک کرنا ایسا ایک قوم والے انوی اٹھنی فیدہ بھی بڑا دین دی حتیٰ کہ قوم والے اندہ دودھ تک استعمال کر دے اللہ اکبر پر جڑی ظالم قوم ہوئے اللہ اکبر جنہ اللہ تے رسول دیا نافرمانیاں کی دیا ہونا اللہ اکبر اونا تو اللہ دا عذاب نہیں ٹل سکتا اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا حضرات زلزلے میں نیچے اوندے پیچھے ایک وجہ ہویا کر دیئے ادھر حضرت صالح علیہ السلام فرماندے نے اندے تے ظلم نہ کرے آجے اے اللہ دی طرفوں آزمائش اللہ اکبر تک قوم والے آنے حضرت صالح علیہ السلام نو جھٹلایا حتیٰ کہ اونٹنی نو قتل کر دیتا ایدیاں جناب لتاں تک وڈ دیتیاں اینا جناب قتل کیتا ایدیاں لتاں دے ٹکڑے تک کر دیتے نے تے اللہ دی طرف حکم جاندے اے میرے پیارے نبی صالح میں 3 دن دے اندر اینا تے عذاب نو نازل کر دیاں گا اللہ اکبر اللہ نے نشانیاں بھی بیان کر دیتیاں سونیاں نبیاں اے میرے نبی صالح جدو اے لوگ رات سون گے نا اللہ اکبر تے صبح اٹھن گے تے اینام دے چہرے دا رنگ کچھ اور ہوئے گا اللہ اکبر جویں زردی محل ہوندا ہے اے اگلے دن اٹھن گے نا تے اینام دے چہرے دا رنگ کچھ اور ہوئے گا تے تیسرے دن جو اٹھن گے تے انہاں دے رنگ جویں سیاہ ہوندے نے حتیٰ کہ انہاں دے چہرے دے رنگ تاں تبدیل ہو جان گیاں اللہ اکبر قوم والے سمجھ جاندے نے آئے واقعی اللہ دی طرفوں ساڈے تے ان عذاب آن لگا اللہ اکبر حضرات قرآن اندر اللہ فرماندے نے اللہ اکبر
کہ میں پھر نام تے ایسا عذاب نازل کیتا. قرآن اندر آمدے اللہ آمدے نے کہ ایک چیخ آمدی ہے, ایک انی دردناک آواز نام دے کنا تک پہنچتی ہے. اللہ میری توبہ تے اللہ آمدے نے پھر میں زمین تے زلزلہ لے آ کے قرآن دے الفاظ نے اللہ آمدے نے ایک چیخ تے دوسرا زمین دا ہلنے زمین دا زلزلہ ہے. حتیٰ کہ سچیخ تے زلزلے دی وجہ تو ایک قوم میں سمود تباہ ہو جاندی ہے. پتہ لگ دے پیا جس قوم نے اللہ تے اللہ دی رسول دی نافرمانی کیتی ہے نا ہم دیتے اللہ دا عذاب واقع ہو جاندا ہے. اللہ میری توبہ آؤ نا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے اے میرے صحابہ ہائے قیامت اونی دیر تک قائم نہیں ہو سکتی. میرے آقا علیہ السلام نے کئی نشانیاں گنوائیاں. میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ اکبر کو نچو نشانی بھی ہوئے گی کہ آقا فرماندے نے کہ کسرت دنال زلزلے آن گے. اللہ میری توبہ او ویرا ویندے آنا آئے کوئی پتہ نہیں لگتا کہ کڑے ویلے کس ملک دے اندر کس علاقے اندر زلزلہ آ جاندہ ہے. ویندے آنا دن بدن آئے گرمی اندر بھی شدت آ رہی ہے. اللہ میری توبہ میرے آقا علیہ السلام نے قیامت دیاں قرب قیامت دیاں نشانیاں بیان کر دیتیاں نے او ویرا آج زلزلہ آمدہ ہے. اللہ میری توبہ کئی تے ظالم ایسے نے کہ لٹن واسطے گھر اندر چلے جاندے نے پر نانا میرے ویرا اللہ دا عذاب اللہ دی طرف جدو ازمائش آ جائے اللہ اکبر انہوں مذاق نہ سمجھیا کرو انہوں ہلکا نہ لیا کرو او چاہی داتی ہے وے اگر کسی قوم تے کسی علاقے قبیلے تے ملک اندر اگر آفت آمدی ہے تے بندے نو نصیحت حاصل کرنی چاہی دیئے. اللہ اکبر اگر وہ غیر مسلم نے اللہ دی پکڑو نہ تے آ گئی ہے اللہ اکبر میں بھی تے کہ انسانات حضرات کدی غور تے کرو نا اونا قومہ تے اللہ اکبر کس طرح عذاب آمدہ. اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے آقا اسلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں آقا علیہ السلام دے گولنا آمدے نے میں آقا دے گول بیٹھا تے آمدے نے آقا دے اللہ اکبر ساتھی اے 10 صحابہ کا گول بیٹھے نے. حضرت عبداللہ بن عمر فرماندے نے اونا وچوں ایک میں بھی 10واں تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے جس قوم دی اندر آقا فرماندے نے بے حیائی عروج تے ہو جائے آقا فرماندے نے کھلم کھلا حتیٰ کہ ان دا ارتکاب شروع ہو جائے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس قوم تے اللہ پر ایسی بیماری نازل کر دینے. اللہ میری توبہ کہ آقا فرماندے نے اللہ اکبر اس تو پہلا کسی قوم نو بیماری نہیں لگی ہوئے گی. اللہ میری توبہ او ویرا کدی غور تے کرے کر آج جیڑیاں بیماریاں چند سالہ پہلا بیماریاں کوئی نہیں سر. اللہ اکبر کی وجہ ہے او جدو بے حیائی عام ہو جائے بے حیائی دی کثرت ہو جائے پھر اللہ تے حمدے نے میں اپنے بندے نو پھر ضرور پکڑاں گا اوم دے تے بیماری نو مسلط کر کے. اللہ اکبر میں حدیث اندر پڑھ رہا سا کہ آقا فرماندے نے جڑے لوگ نا
ناپ تے تول اندر کمی کر دینے. اللہ میری توبہ. آقا فرماندے نے اللہ ذوالجلال اونا تے کہہ سالی تے ظالم حکمران نو مسلط کر دینے. اللہ اکبر. حضرات آئیے ذرا غور کیجئے اج کیڑا گناہ اے ساڈے اندر پایا نہیں جاندا. اللہ میری توبہ. حضرات پہلیاں قوماں دے اندر اگر کوئی گناہ کر دیاں تے فور اللہ دی طرف عذاب نازل ہو جاندا. او سونیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے باقاعدہ اپنی امت واسطے دعا کر دیتی ہے. رب کعبہ دی قسم اٹھا کے میں ممبر رسول تے بعد دعوے نہ کر رہا یقین جانو جو کرتوت آج لوگ کر دینے پہ اللہ ذوالجلال دی قسم دن چڑھے تے لوگاں دیاں شکلاں چینج ہو جائے. جو لوگ کرتوتا تے منافقتا کر دینے آج مسلمان بھی کہلام دے اپنے ویرل پنگا بھی رکھ دے اپنے آپ مسلمان بھی کہن دے. اللہ میری توبہ. آج کرا مسلمان دکاندار ہے اپنے مسلمان بھائی دنال صلہ رحمی کرے گاہک بھی ہوا ہم دے میں دکاندار نو لٹ لاں اے دکاندار بھی ہم دے میں اپنے آن والے گاہک نو لٹ لاں. ادھی غور تے کریا کر سونے نو کنا دا راگ نہ سمجھیے نہ باتاں نو. خدا را تیریاں ہائے میریاں یہ باتاں تیرے دل تے اتر جائے. ہائے میرے اللہ میری توبہ. اگر کوئی فروٹ بیچن والا ہے او بھی دگے تے دگا کردا پیا. اگر کوئی پراپی ڈیلر ہے او بھی زمین اندر حصے تے حصہ ماردا جاندا ہے. اللہ میری توبہ. کوئی واعظ و نصیحت کرنے والا جھوٹیاں باتاں تے واقعات بنا کے لوگاں کو پیسے بٹور دا جاندا ہے. آج کیڑا مسلمان گناہ نہیں کردا پیا. ہر رشوت خوری ان دے اندر پائی جاندی زنا ان دے اندر پایا جاندا. ہر شراب دا پینا ان اندر پایا جاندا. ناپ تے تول دا کرنا ان اندر پایا جاندا. جھوٹ بولنا ان اندر پایا جاندا. بھائی مانیاں کرنیاں ان اندر پایا جاندا. حساب نو گول اللہ اکبر معاملات تے حساب و کتاب نو گول کر کے رکھنا ان اندر پایا جاندا. ایک دوسرے دھوکا دینا ان مسلمان اندر ویرا پایا جاندا ہے. آج دستے صحیح نا اے تے میرے آقا دی دعا ہے کہ شکلاں تبدیل نہیں ہوندیاں پئیاں وگرنہ جو حالات نے اللہ اکبر. اللہ میری توبہ. پھر اللہ دی طرف عذاب نازل کیوں نہ ہوئے. آئے میرے آقا علیہ السلام تشریف فرمانے اللہ اکبر تے آقا دی زندگی تے اندر اینڈ اللہ اکبر زمین ہل لگتی ہے. اللہ اکبر میرے آقا نے اینڈ زمین تے ہاتھ ماریا. میرے آقا ہم نے اللہ اکبر اینڈ مخاطب نے اللہ اکبر صحابہ کہن لگے سونیا نبیہ ان دی کی وجہ ہے. میرے آقا دے الفاظ سنیا جے. میرے آقا اسلام فرماندے نے اے میری امت والیو اللہ تو نو ہلا رہے نے اس واسطے تاکہ میرے بندے بن جائے. میرے بندے ہل کے منو یاد کر لے. اللہ نے میں اپنے بندیاں نو ہلانا اس واسطے کہ پلے نہ بیٹھا کہ جے زمین تے چل دینے دا کوئی مالک بھی ہے ہائے ہائے کزونے کہ جو زمین ہل دی ہے اینا چیزاں تے غور کریا کرو. ہائے اللہ نو یاد رکھیا کرو. اللہ اکبر. حضرت عمر کا رضی اللہ تعالی عنہ اینڈ تشریف فرمانے اللہ اکبر تے دور حکومت چل دے پیا. توجہ آخری بات ہے حضرات توجہ والی بات انتہائی توجہ طلب ہے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر انہاں دی بیوی بیان کر دیاں نے اور انہاں دا بیٹا حضرت عبداللہ بن عمر بھی اپنے باپ دا حضرت عمر دا واقعہ بیان کر رہے نے. اینڈ جانتے نے کہ زمین ہلن لگ پئی.
اللہ اکبر تے لوگاں نو مخاطب ہوندے نے. حضرت توجہ کرے آجے, حضرت عمر اے نہیں کہندے کہ کی وجہ ہے, حضرت عمر لوگاں نو مخاطب ہوندے نے. آمدے لوگوں کیڑا گناہ کر دے ہو, اے کیڑا گناہ شروع کیتا ہے تساں کہ زمین ہلن لگ پئی ہے. آمدے نے اگر احمدہ میری حکومت دے دوران اگر زمین ہلے گی میں تانوں اس بستی اندر میں بھی اس بستی تو نکل جاؤں گا تے تانوں بھی ایتھے ٹکن نہیں دیاں گا. حضرت عمر دا یہ فرمان کس بات دی طرف اشارہ ہے؟ اے میری قوم دے لوگو, اللہ اکبر تسی گناہ کر رہے ہو جس وجہ تو یہ زمین ہل دیے پئی. اور تائیں تے فرمایا سی حضرت عمر نے آیا کہ اللہ اس زمین اس واسطے ہلا رہے ہیں, اللہ میں عمر نے کوئی یہ کوئی زیادتی کی ہے, اللہ کوئی میں نافرمانی تیری کی ہے حتیٰ کہ زمین ٹھہر جام دیئے. پر اشارہ ویکھ لو حضرت عمر دا لوگاں دی طرف وے کہ تواڈے اندر ایسا کوئی گناہ شروع ہو گیا ہے کہ تواڈے تے زمین ہلن لگ پئی ہے. اور کیوں نہیں سوچ دے آج کیڑا بندہ نمازی پکا بن جے, دعا دا کرو انشاءاللہ. اللہ اکبر ایک باری زمین ہل دی ہے پھر تے 2 دن نمازہ پڑھ لینے ہیں. اینڈ اللہ میری دعا ویرا کدی غور کرے سیتا قرآن اندر پڑھیاں